بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ میرے یا تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا امن یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء ویجعلکم خلفاء الارض اِلٰہٌ مع اللہ قلیلا ما تذکرون۔ اللہ اکبر۔ اللہ خالق کائنات دا قرآن بیان کر دے، فرمایا امن یجیب المضطر، کون ہے جو مضطر دی فریاد سن دے، کون ہے جو مجبور دی فریاد سن دے، کون ہے جو بے سہارا دی سہارا بن دے، کون ہے جو بے کس دی فریاد سن دے۔ اللہ اکبر۔ اللہ جدو امیدیاں ساریاں کرنا بجھ گئیاں ہومن، جدو بندہ ناکامی تے نا امیدی دے دریا دے کنارے تے کھڑا ہویا ہوئے، جدو اپنے بھی جواب دے جان بیگانے بھی جواب دے جان، حالات بدل دے رہندے نے، مقافات عمل ہے، بندے تے دور بدل بدل کر کے آمدہ ہے۔ آج دور بڑا چنگا ہے، رخسار سرخ نے، ہونٹ لال لال نے، اکھاں وچ شباب بھرے آئے، اللہ اللہ تے دوڑیاں وچ جان بڑی گئے، جیبی وچ پیسہ بڑھائے، کوئی دیوانہ ہے دے رخسار دی سرخی دا، کوئی دیوانہ ہے دے لباں دے شباب دا، کوئی دیوانہ ہے دے لباں دے تبسم دا، کوئی دیوانہ ہے دی زبان دے تکلم دا، کوئی تاں سلام کردہ ہے کیونکہ پیسے والا ہے، کوئی تاں گڈی روک کر کے آ جاندہ ہے کیونکہ دے رابطے بڑے اچھے اچھے نے۔ پھر وقت بدل دائے، دور بدل دائے، حالات بدل دینے، اللہ اللہ حالات پھر تھے آ جاندے نے۔ رخساراں دی سرخی چلی گئی، رخساراں تے چریاں پہ گئیاں، ہونٹ کالے سیاہ ہو گئے، اللہ اکبر۔ اللہ اکھاں دی بینائی چلی گئی، کنا دی شنوائی چلی گئی، زبان دی گویائی چلی گئی، دوڑے کمزور ہو گئے، ہڈیاں کمزور ہو گئیاں، پیسے مک گئے تے رار یار چھڑ کر کے چلے گئے، ہاتھ کمبن لگ پینے تے چار پائی تے لیٹیا ہویا ہے، اب دیرا آبدہ ٹیمے تے ندرہ آسمان والائیاں ہویاں نے، اللہ تے تارے پیا گندائے، ستارے پیا گندائے تے نیند نہیں آندی، تے سوچ دائے تے کی گندائے، یار مینوں سارے چھڑ کر کے چلے گئے، سارے میرے تو دور ہو گئے، میرے یار میرے تو دور ہو گئے، میرے سجن میرے تو دور ہو گئے، میرے متر میرے تو دور ہو گئے، میرے ویر میرے تو دور ہو گئے، میرے بچے میرے تو دور ہو گئے، ہن کوئی میرے قریب نہیں ہوندا، حتیٰ کہ ہن تے بسترے تے لیٹیاں رات دے 2 پہ بج دینے، نیند بھی میرے قریب نہیں آندی، ساری رس گئے نے، نیند بھی رس گئی ہے۔ پھر یکدم آواز آئی ایک پاسیوں، آسمان تواز آئی ہے، اور میرے بندیاں کوئی نہیں تیرے قریب آندا، اللہ کوئی نہیں میرے قریب آندا، فرمایا نحنو اقرب الیہ من حبل الورید، اسی اج بھی تیرے نیڑے ہاں،
اسی اج بھی تیرے قریب ہاں، اسی اج بھی بوا کھولی بیٹھے ہاں، اسی اج بھی تیرے قدماں دی جات دے منتظر ہاں، اسی اج بھی تیرا راہ پہ تکنے ہاں۔ پھر ہولی دنی بابا بستر تو اٹھیا، بستر تو اٹھ کر کے ہاتھ اندر ڈنگورا پکڑیا، ایک ہاتھ کر کے جناب کمر تے رکھیا، آہستہ آہستہ خراما خراما رفتہ رفتہ چلدا چلدا مسجد اندر آیا، وضو کرن لگ پیا ہے، ہاتھ دھوندا ہے، ہتھاں دے گناہ یاد آن لگ جاندے نے، پیر دھوندا ہے، پیراں دے گناہ یاد آن لگ جاندے نے، منہ تے پانی پاندا ہے، اکھاں دے گناہ یاد آن لگ جاندے نے، اکھاں چوں آنسواں دے قطرے گرن لگ پے، وضو دے پانی دے قطرے آنسواں دے قطرے آپس اندر ملن لگ پے، امیز شون لگ پئی، وضو کر کے اٹھیا تے آسماناں تو اللہ رب العزت نے اپنے بندے وال چاتیاں پا لیاں نے، تے آئے مسجد دے اندر ایک کونے دے وچ آ کے بہ گیا ہے، تے بیندیاں نال ہاتھ چک لینے، تے یکدم گناہ یاد آ گئے نے، تے چیخاں نکل گئیاں نے، ٹائی مار کے رون لگ پیا ہے، آنسو بہان لگ پیا ہے، گریہ داری کرن لگ پیا ہے، آسمان توازاں دیو میرا سونا بندہ، او میرا پیارا بندہ، لیٹ آیا ہے پر آتے گیا ہے نا، دیر کر لئیے پر درست کر لئیے، میں تینوں چنگی طرح جاننا ماں، اوہی ہے جڑا شراباں پیتا کردہ سیں، اوہی ہے جڑا زنا کریا کردہ سیں، اوہی ہے جڑا بدکاریاں کریا کردہ سیں، اللہ میں اوہی ہاں، میں اپنے گناہاں دا اعتراف پیا کرنا، اعتراف کر لیا، آسماناں دا رب مہربان ہو گیا، آنسو دا قطرہ اکھاں وچوں نکلیا، اپنی پگڑی لے کے بابا لگ گیا آنسو صاف کرن، آسمان تو بعد آئی اوے بابا گل سن لے، اے آنسو دا قطرہ صاف کر دیاں دیر لگ سکتی ہے، پر میرے معاف کرن وچ دیر نہیں لگ سکتی۔ آنسو دا قطرہ صاف کر دیاں دیر، ساڑھے معاف کر دیاں دیر کوئی نہیں۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ، آجا رب دے در تے آنسو بہا کے کہنا، غلطیاں دا ٹیر لے کے، اللہ غلطیاں دا ٹیر لے کے میں تیرے در تے آ گیا، مولا غلطیاں دا ٹیر لے کے میں تیرے در تے آ گیا، معاف کر دے مالکا میں تیرا نام پکاریا، آسمان تو بعد آئیے، ہاں ہاں بندے تو گیا آیا، ہاں ہاں بندے تو گیا آیا، میں بڑا غفار ہاں، تو غلطی کر کے معافی منگ لئی، ہن میں تیرا یار ہاں۔ اللہ اکبر، اللہ حضرات ذی وقار توجہ کر دے جانا دراؤ، غور کر دے جانا دراؤ، خالق کائنات دا قرآن ہے، میری اور تساں دے پیر و مرشد جناب محمد، اچھی ذرا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہون والا قرآن ہے، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، امن یجیب المضطر اذا دعا ویکشف السوء ویجعلکم خلفاء الارض أإله مع الله قليلا ما تذكرون۔ اللہ
اکبر اللہ توجہ کرنا دراؤ حضرات ذی وقار غور کر دے جانا ایک دوسرا مقام سنیے